سب سردار دا سردار ابو طالب ذات محمد دا سردار ابو طالب ذات محمد دا سردار ابو طالب قمیض اتار کے ابو طالب ساؤن دی تیاری کر دے مصطفیٰ بھی قمیض اتار دے دو میں چاچا بھتیجا جبتی پاک کے سارے تیرا نبی کسی شہن وہاں تھلا دے وے تے اون بھا نہ لگے اپونا جنوالے رمالا میں اور روٹی آلا اوندنا اگر حضور مس کر لینا اپنے ہاتھ میں صافی نہیں آگ سکتا بڑا سنبھل کے بولنا پڑتا ہے نا حضور نے نہیں کہتے ہاتھ صاف کیتے نہیں حضور نے مس کیتے اس نے اور اپنا نورانی فیض رومال نو عطا فرمایا او رومال صاحب ہی آخدہ میں آگے جب آگے صاف کر دائے تو جس نو سینے نال لائی رکھے رات سون لگے جب پی پائی رکھے تے اس دا پنڈا بھی ننگا ہو گئے سوچ اس محبت دا خیال یعنی مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جس محبت نال آپ نے پہلا دیتا ہے اس کے زمانے کو وفادار کوئی نہیں اتھرو پوچھیں دائی کدی گل نہ لے لے دائی دکھ سارے رحمت دے پیایا آپ بڑے دائی بڑے محمد دا غم خاری ابو طالب ذات محمد دا اور ایک شرف بابے مدینہ تو لے لوں گا